ربی انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ پروردگارا اتنے سال ہو گئے تو مینوں تکلیف دیتی تے مصیبت دیتی تے بیمار کیتا ہے، مگر میں اج توڑی تینوں یہ بھی نہیں آکھیا کہ مینوں شفا دے دے۔ میرے اللہ ہن میں تیرے کولوں دعا منگ رہا تے کہہ رہا میرے مولا انی مسنی الضر انی مسنی الشیطان انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ اے میرے اللہ انی مسنی الشیطان بنصب وعذاب، اللہ شیطان نے مینوں بڑی عذاب پہنچائی۔ یہ معاملہ جڑا ہویا ہے میرے ایمان دے اوتے شیطان نے ہن ڈاکا مار لیا ہے۔ اللہ میرے ایمان دے اوتے شیطان حملے کرن لگ گیا ہے۔ میرے ربا تو ارحم الراحمین تو رحم فرما۔ اللہ فرماتا ہے اور کو زبیر جلے کا ھذا مغتسل بارد و شراب، میں اپنے ایوب پیغمبر کو فرمایا اور میرے صابر پیغمبر ایوب اور کو زبیر جلے کا ھذا مغتسل بارد و شراب، اے میرے پاک پیغمبر اپنی ایڑی مبارک رگڑو زمین دے اوتے، اپنی اٹی مبارک رگڑو زمین دے اوتے، تے جڑا اللہ دے پاک پیغمبر نے اٹی مبارک زمین دے اوتے رگڑی ہے تے اللہ پاک فرماندا ہے اے پانی جاری ہو گیا۔ جس وقت پانی جاری ہویا تے اللہ فرمایا ھذا مغتسل بارد و شراب، اللہ رب العزت فرماندا ہے میرے پاک پیغمبر ایوب اس پانی نو پی لو تے اندر دیاں بیماریاں میں ساریاں ختم کر دیاں گا، تے اس دے نال غسل کر لو تے باہروں دی باہر دیاں بیماریاں ساریاں دور کر دیاں۔ 14 سال یا 18 سال یا 40 سال یا 13 سال جتنے سال بھی اللہ دے پاک پیغمبر ایوب علیہ السلام بیمار رہے، اونا سالاں دے اندر اللہ دے پاک پیغمبر بھی کئی واری اڈیاں رگڑیاں ہوندیاں زمین دے اوتے جو لیٹے رہندے سن مگر پانی جاری نہیں ہویا۔ اللہ پاک دسنا چاہندے نو کائنات دے لوگوں میرے پیغمبر بھی کیوں نہ ہون جس وقت تک میں رب دا حکم نہ ہوئے میرے پیغمبر بھی کوئی کام آپ نہیں کر سکتے۔ میں اللہ نے فرمایا اور کو زبیر جلے کا ھذا مغتسل بارد و شراب، اے میرے پاک پیغمبر ایوب علیہ السلام اپنی ایڑی مبارک رگڑو پانی نکل آوے گا، اس پانی نو پی لو تے اندر باہر دیاں بیماریاں میں دور کر دیاں گا۔ ایویں ہویا اللہ دے پاک پیغمبر نے سارا اللہ دے پاک پیغمبر نے پانی پیتا، تھوڑی دیر بعد مائی صاحبہ تشریف لے کے آئیاں بی بی رحمت رضی اللہ تعالی عنہما، جس وقت تشریف لے کے آئیاں تے ویکھیا ایوب علیہ السلام نو جتھے میں چھڈ کے گئی ساں تے ایک نوجوان سونا شکل والا رنگ پکھرے بیٹھے ہوئے بزرگ۔ مائی صاحبہ حیات شرم دی وجہ تو انج کر کے پوچھیا اللہ دے بندیاں ایتھے میرا ایک دکھڑا ایوب آئی، ایتھے ایک میرا دکھ دا مارے ہویا ایوب بیمار بندہ میں چھڈ کے گئیاں کدے اس نو تو ویکھیا ہوئے کوئی چیز تے نہیں کھا گئی۔ اس وقت ایوب پیغمبر علیہ السلام فرماندے او کیویں دا سی جس وقت جوان ہوندا سی اس وقت مائی صاحبہ بھی چونکہ ضعیف ہو گئیاں سن، مائی صاحبہ نے اپنا ذہن جیڑا ہے اس دے اندر شکل تے موجود سی۔ مائی صاحبہ فرماندیاں رب کعبہ دی قسم ہے مینوں رب ایوب دی قسم ہے او بندیا جس وقت میرا بندہ ایوب جوان ہوندا سی خدا دی قسم ہے ایک سوئی دے برابر بھی تیرے تے اس دے اندر فرق کوئی نہیں۔ ایوب علیہ السلام مسکرا کے کہنے لگے اور رحمت او میری بی بی رحمتا اللہ رب العزت نے کرم کیتا ہے تے میں ایوب اللہ نے مینوں شفا دے دتی ہے۔ اللہ فرماندے نو بندیا ویکھ لے میرے جڑے بندے بزرگ بندے تے میرے پیغمبر سن انہاں نو تکلیفاں نے آ کے پکڑیا ہے مگر اپنی تکلیف آپ دور نہیں کر سکے تے میرا در چھڈ کے کسے پیغمبر دے در تے کسے ولی دے در تے کسے نبی دے در تے انہاں نے آواز ماری بلکہ مینوں ڈائریکٹ کہ ربی انی مسنی الشیطان بنصب وعذاب،
الباب اللہ فرماتے ہیں وَوَهَبْنَا لَهُ وَأَهْلَهُ وَمِثْلَهُم مَّعَهُمْ رَحْمَةً مِّنْ عِندِنَا رَحْمَةً مِّنَّا وَذِكْرَىٰ لِأُولِي الْأَلْبَابِ اللہ فرماتے ہیں میرے بندیوں سن لو ابنا لہو اہلہو ومثلہم معہم جے ایوب علیہ السلام دے بیمار ہون تو پہلو 18 بچے سن تے میں 36 واپس کیتے جے 200 بھیڑ بکری سی تے میں 400 واپس کیتی اللہ جیڑی چیز حضرت ایوب علیہ السلام کولو میں لئی ومثلہو معہم اللہ فرماتے ہیں میں دگنی کر کے انہاں نوں واپس کیتی تے کیوں واپس کیتی اللہ پاک فرماتے ہیں رحمت منا وذکرا لأولی الالباب اللہ فرماتے ہیں میں اپنی رحمت اپنے ذکر والے بندیاں تے ضرور کرنا شروع تو سن دے ذکر تانوں دس دیا سا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ تو منو یاد کر تے میں تینوں یاد کرنا اللہ فرماتا ہے رحمتا منا وذکرا لأولی الالباب او لوگوں میں اس واسطے اپنے پیغمبر دا واقعہ بیان کر رہا تاکہ عقل والے جڑے لوگ نے او اس کو سبق حاصل کرن تے میں رب نو مشکل کشا ہر ویلے سمجھے اللہ دے دعا ہے کہ اللہ پاک سانو ہر مصیبت دے اندر اپنے آپ نو سد بنن دی توفیق عطا فرمائے اللہ سانو شرک اور بدعت کو بچنے دی توفیق عطا فرمائے اللہ ہر مسلمان کو راہ راست دے تے چلنے دی توفیق عطا فرمائے واقول قولی ھذا والحمد للہ رب العالمین